والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ ابھی وقت مرن دے لج پرور میری لولو دے انگ انگ سکسی نالین مقدس چمن کی دے لب انج سکسی اکھ انج سکسی اکھیاں کھلیاں راسن یا رسول اللہ آقا تیری تہنگ دے وچ اکھیاں تو واہندی ہنج ہنج سکسی آقبر اکرم دی پیر ڈوی میرے کفن دی ہک ہک تانگ سکسی نہایت واجب الاحترام ذی قدر سامعین کرام پاک محفل اس سال ثواب قرآن خانی دی ہے دعا رب ذوالجلال ہر دل عظیم شخصیت محترم المقام عزت مآب بہت ہی مہربان ملک غلام شبیر صاحب دے درجات بلند فرمائے اللہ تعالیٰ انہوں نے تمام شہزادیاں کو ملک سعید صاحب ملک حمید صاحب عبدالرشید صاحب اور انہوں نے تمام بھائیوں کو چاچیاں کو مامیاں کو پورے گھرانے کو رب صبر عطا فرمائے سٹیج تیرے دے پہوے استاد العلماء خطیب پاکستان سرمایہ علی سنت مجاہد اسلام علامہ قاری محمد قاسم سیدی صاحب اپنے نوری چہرے دے نال جلوہ کر ہیں انشاءاللہ چند منٹوں دے اندر آپ دا نوری اور وجدانی بیان شروع ہو سی توجہ دے نال سماعت فرماؤ جیڑی ایت مبارکہ تمہارے سامنے پڑھیے رب فرمائے اِنَّا آتَيْنَاكَ الْقَوْثَرَ آقا نعمت دے غلاموں ایک قرآن مجید برہان رشید دی سب تو چھوٹی صورت ہے اور میں پوری صورت نہیں پڑھی اس صورت دی پہلی آیت مقدسہ پڑھیے اندہ شان نزول کیا ہے لجپال محبوب کریم علیہ السلام دے غلاموں توجہ دے میرے طرف رکھو بھئی آقا کریم دا بیٹا دا وصال ہویا کفار جڑے کعب بن اشرف آس بن وائل ابو جہل چار کفار نے تانا دیتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اولاد زہری بیٹے دا وصال ہو گئے اور جنرل محمد دنیا تو ویسے اندہ ناک ہنن والا کوئی نہ ہو سی اندے چرچے بلند کرن والا کوئی نہ ہو سی جنرل بندے دی جڑا نا چل دائے بیٹے دی طرفو چل دائے جنرل اے انہا بیمانہ نے تانا دیتا ہے ایک گل چل دی آقا کریم علیہ السلام دی بارگاہ وچ پہنچیے لجپال نبی کریم علیہ السلام سر کو جھکائے پاک جبرائیل امین قرآن دی آیت گھن کے آئے اچھے آخنا سبحان اللہ سنو آقا کریم علیہ السلام دے دیوانو رب فرمائے اِنَّا آعْطَيْنَاكَ الْقَوْثَرَ اے محبوب اسد واقو کوثر عطا کیتے ہی کوثر دے مفسرین کرام نے 60 معنی کیتے توجہ ہے امام فخر الدین رازی علیہ رحمہ فرمائنے اس کوثر تو مراد اولاد رسول اولاد بطول بیا معنی کیتا گئے اس کوثر تو مراد امت مصطفیٰ دی کثرت بیا معنی کیتا گئے اس کوثر تو مراد علم مصطفیٰ دی کثرت سنو آقا کریم علیہ السلام دے غلاموں اس کوثر دی جڑی پہلی تفسیر آئیے او امام حسن دی صورت سیدہ طیبہ طاہرہ راکیہ ساجدہ سیدہ خاتون جنت دی جھولی دے وچائی رب فرمائے محبوبہ اسا قانون بدل دینے آئے سارے دی اولاد پتر دی طرف چلسی تیری اولاد تیری بیٹی سیدہ دی طرف چلسی جیڑی اولاد بطول ہو سی
اولاد رسول جیڑی اولاد بطول ہو سی وہی اولاد رسول ہو سی سنو آقا کریم علیہ السلام دے غلاموں حضرت بایزید بستامی رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے کامل ولین کہے سوال کیتا کہ حضور تسا کئی لاکھ لوگاں دے کامل پیر ہی بے ایت نسو میرے لجپال نبی علیہ السلام دی مقام و مرتبے دی حد کیا ہے گل دی سمجھ آندی پئی ہے لجپال نبی علیہ السلام دے مقام دی حد کیا ہے جنہاں سوال کرن والے نے سوال کیتا ہے اللہ دا کامل ولی جلال اچ آگئے فرمایا سوال کرن والے نہ تیری عقل دے وچ اتنی طاقت ہے نہ رب نے کہہ کو کائنات دے وچ اتنا ملکہ دیتا ہے کہ وہ اپنے محبوب دی حد بیان کر سکے آل اجبال محبوب علیہ السلام دی میں تے کو حد تا نہیں دسا سکتا انتہا نہیں دسا سکتا پر رب نے جڑا محبوب مقام دیتا ہے اپنے حبیب دے صدقے میں رب لجبال محبوب دی ابتدا تک ابتدا تک توجہ انہیں میرے طرف کرو آخری جملے میں فرمایا جتھے ایک عام مسلمان مومن دے مقام دی انتہا ہے اتھے صالح مومن دے مقام دی ابتدا جتھے صالح مومن دے مقام دی انتہا ہے اتھے شہید دے مقام دی ابتدا ہے جتھے شہید دے مقام دی انتہا ہے اتھے مجتہد دے مقام دی ابتدا ہے جتھے مجتہد دے مقام دی انتہا ہے اتھے کتب دے مقام دی ابتدا ہے جتھے کتب دے مقام دی انتہا ہے اتھے غوث دے مقام دی ابتدا ہے جتھے غوث دے مقام دی انتہا ہے اتھے غوث العالمین دے مقام دی ابتدا ہے جتھے غوث العالمین دے مقام دی انتہا ہے اتھے تبا دے مقام دی ابتدا ہے جتھے تبا دے مقام دی انتہا ہے اتھے تابی دے مقام دی ابتدا ہے جتھے تابی دے مقام دی انتہا ہے اتھے صحابی دے مقام دی ابتدا ہے حضور دے ہر صحابی 1,24,000 صحابہ سارے شانہ والے سارے اہل سنت یہ عقیدہ اور ایمان ہے ہر صحابی نبی جنتی جنتی تراکو جا ہاتھ چاکے ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی جنتی جنتی انہاں تمام صحابہ دے وچوں بیت رضوان والے جتھے بیت رضوان والے دی انتہا ہے اتھے احد والے دی ابتدا ہے جتھے احد والے دی انتہا ہے اتھے بدر والے دی ابتدا ہے جتھے بدر والے دی 313 دی انتہا ہے اتھے عشرہ مبشرہ میرے آقا کریم علیہ السلام دے او عظیم صحابہ جنہاں کو لجبال نبی علیہ السلام نے دنیا دے وچ جنت دیا خوشخبریاں دیتیاں میرے نبی نے لسان نبوت نال فرمایا ابو بکر فی الجنہ نگاہ نبوت جو جنر پئیے پاک ابو بکر ہیں تا جنتی بن گئن حضور دی نظر پئیے عمر آئین جنتی بن گئن لجبال نبی دی نگاہ جو پئیے حضور دی نگاہ دا اے عالمہ زندگی تبدیل ہو گئی ہے پاک عثمان جنتی بن گئن علی المرتضی جنتی بن گئن سعد بن ابی وقاص فی الجنہ عبد الرحمن بن عوف فی الجنہ طلحہ فی الجنہ سعید فی الجنہ عبیدہ بن جراح فی اتنا صحابہ فرمایا جتھے عشرہ مبشرہ دے مقام دی انتہا ہے اتھے 4 یارہ دی ابتدا ہے جتھے 4 یارہ دی انتہا ہے اتھے غار یار دی ابتدا ہے جتھے غار یار دی انتہا ہے اتھے نبوت مقام شروع تھی دے لجبال محبوب علیہ السلام دے غلاموں رب نے 1,24,000 انبیاء بھیجے سارے نبی شانہ والے اولو العظم پیغمبر آئے کچھ او پیغمبر آئے رب فرمائے تلک الرسل فضلنا بعدهم على بعض فرمایا بعض کو ایسا بعض دے اتے فضیلت دیتی ہے مرتبہ دیتا ہے کچھ اور رسول آئے جنہاں رب نے کلام فرمائے رب نے رحمتہ کی تین شانہ عطا کی تین معجزات عطا کی تین کمالات عطا کی تین ہر نبی دے مقام دی جتھے انتہا ہے اتھے کائنات وچ ایک ہستی ہے کہ
بیا آدم حضرت بایزید بستامی اکھیاں دے وچوں نیری وہائی بیٹھن فرمایا پچھڑ والا اے ہے میرے نبی دے مقام دی ابتدا انتہا خدا جاڑے یا مصطفیٰ نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت. رب فرمائے اِنَّا آتَيْنَاكَ الْقَوْثَرَ. کیا فرمائے؟ کوثر. فرمائے اثر تو ابو کوثر عطا کیتا ہے. ایک ہوندہ قلیل، ایک ہوندہ کثیر. جتھے کثیر مکے والا آوندہ کثرت، جتھے بہت زیادہ ہونے اتھے آوندہ اکثار، جندی نہ انتہا ہوئے نہ ابتدا ہوئے وہ آدن کوثر. رب فرمائے کل مدہ الدنیا قلیل، محبوبہ ساری کائنات قلیل ہے. رب نے فرمائے محبوب اِنَّا آتَيْنَا کل کوثر. میں آدھا کل ہو اللہ محبوب تساکھو کل ہو اللہ احد تسا کل ہو اللہ ادا کے میری وحدانیت چرچے بلند کرو. میں اِنَّا آتَيْنَا کل کوثر آتے تیری رسالت. دعا ہے رب ذوالجلال چند منٹ دی مقدس حاضری قبول فرماوے. اللہ تعالیٰ محبوب دی عزت و عظمت دا صدقہ، شان و مقام دا صدقہ اللہ تعالیٰ ملک غلام شبیر صاحب کو ہر گھڑی حضور دے جلوے نال مالا مال فرماوے. حضور دا نعرہ لاؤ، نعرہ تکبیر.